وعلى آل سيدنا محمد وبارك وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم یا اللہ ختم شریف قبول فرما ختم شریف قبول فرما اس رمضان کی رات ہے اس روزہ شریف ہے سرکار شیر خدا حیدر کرار کرم اللہ وجہ الکریم ورضی اللہ تعالی عنہ دی روح مبارک سے ساری حاضری قبول ہو جائے اللہ ساری حاضری قبول ہو جائے اللہ ساری حاضری قبول ہو جائے اور قیامت تک یا اللہ علی دا ساتھ ساڑے نار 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 سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم کا قرب نصیب آپ کی زیارت نصیب ہو آپ کی زیارت نصیب ہو حسنین کریمین شریفین دی زیارت نصیب ہو یا اللہ حسنین کریمین شریفین دی زیارت نصیب ہو اہل بیت اطہار زیارت نصیب ہو اہل بیت اطہار زیارت نصیب ہو یا اللہ اہل بیت کرام دی وسیلے نال ساڑھے جتنے مشکلات آسان فرما جتنی تمنا نے پوری فرما جتنے مشکلات آسان فرما یا اللہ آل بیت کرام دی وسیلے دلال سان سکون قلب عطا فرما سکون عطا کرنا سکون عطا کرنا سکون عطا کرنا اللہ نفس و شیطان دی حرکات تو محفوظ فرما نفس و شیطان دے حرکات تو محفوظ فرما یا اللہ اس جگہ تے رحمت نازل کر اس مکان تے رحمت نازل کر جتنے مکین بیٹھے نے یا اللہ انہاں تے رحمت نازل کر یا اللہ جتنے مکین بیٹھے نے انہاں تے رحمت نازل کر انہاں تے رحمت نازل کر جناب علی المرتضی کرم اللہ وجہ الکریم دی نگاہ کرم سب کے فرما جناب علی المرتضی کرم اللہ وجہ الکریم دی نگاہ کرم فرما کرم نگاہ کرم سب تے فرما نگاہ کرم سب تے فرما نگاہ کرم سب تے فرما اللہم صلی علی سیدنا محمد وعلى آلہ وعترتہ بعدد كل معلوم له اللهم صل على سيدنا محمد وعلى آله وعترته بعدد كل معلوم له اللهم صل على سيدنا محمد وعلى آله وعترته بعدد كل معلوم له یا اللہ اس ختم شدید ثواب حاجی شہزاد روح تے پہنچا دے ختم شدید ثواب سجاد روح تے پہنچا دے اور انہوں نے بیٹا دی انہوں نے مریداں دی انہوں نے رکھوالاں دی حفاظت فرما انہوں نے رکھوالاں دی حفاظت فرما انہوں نے رکھوالاں دی حفاظت فرما انہوں نے بخت لا دے انہیں سارے انہوں بخت لا انہیں سارے انہوں بخت لا انہیں سارے انہوں بخت لا انہیں کوئی بھی پریشانی نہ آئے کوئی بھی دکھ نہ آئے کوئی بھی تکلیف نہ آئے رحم فرما رحم فرما رحم فرما صلی اللہ تعالی علی خیر خلقہ ونور عرشہ محمد وعلی آلہ وصحبہ ملاقات ہوشی افطاری تو بعد یہ راستہ چھوڑ